ایہہ وی پراٹھا بنا کے دو مولیاں دا، تہاڈی منی۔ جناب جی، ایہہ ضامن لے کے آیا کہ پیلی چ جناب۔ آئے ہائے ہائے۔ ضامن، کتھوں لے کے آیا اج آہ والیاں مولیاں تے گونگلو؟ بابا، صحیح، صحیح۔ ہاں، صحیح اے۔ ایہہ نہیں صحیح، ایڈی موٹی جیہڑی ہوندی اے، پکی ہوندی اے، ایڈی صحیح نہیں ہوندی اے۔ تو کوچا شاپر ہیگا۔ تے ایہہ مٹی دے بھرے سارے، تازیاں مولیاں، تازے نیں جناب، پٹے نیں ہلے کسے نے۔ ایہہ گونگلو کجھ موٹے نیں، بھاویں پک گئے ہون۔ ایہہ ماشاءاللہ، ضامن، کتھوں لے کے آیا نیں؟ پیلی چ ہی۔ بھائی کہندا، اوہ میں پیلی واہن لگا آں۔ اچھا۔ تے پاؤڈر لاؤ۔ اچھا۔ ہور وی لوک آئے، کنے کنے نیں؟ کنے وی۔ اچھا۔ ہاں جی۔ تیرے کول جنے پٹے ہوئے نیں، توں وی پٹے۔ تے شاپر کتھوں لیا سی؟ شاپر گھروں لے کے گیا سی میں۔ اچھا، گھروں لے گیا شاپر؟ ہاں جی۔ ٹھیک اے، پیلی کتھے جی اے؟ اوہ ادھر پرے۔ اچھا، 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 ٹائم ہو گیا۔ پرونٹھے بنا لئے۔ اک دو ہی اے وڈی۔ چل ٹھیک اے، رکھ لو کتے۔ تے چلو گونگلو وی چھوٹے مٹھے کھادے جان گے یار۔ تے کوئی پکا لاں گے تیرے مما۔ تے وڈے تے نہیں پکنے، وڈے پکنے نیں۔ ادھر گونگلو تے مولیاں دھوتیاں جا رہیاں نیں۔ ہاں۔ تے ادھر جناب اوہ پرے جیہڑیاں مولیاں راتی لیاندیاں سی، اوہ جناب اوہدے پرونٹھے پک رہے صبح صبح سارے جنا۔ صبح پرونٹھے دا ناشتہ ہو رہیا۔ ہاں جی۔ ہاں جی۔ ہو گیا تیار؟ میں تے ہاں جی تیار کیتا۔ پہلے مولی گنڈھا رگڑیا، آٹا وغیرہ، آٹا گنھیا۔ ہاں۔ صبح اٹھ کے اج ایہہ کہ بچیاں نوں چھٹی سی تاں تھوڑا کو لیٹ ہو گیا کم۔ ہاں۔ آٹا گنھ کے میں مولیاں رگڑیاں نیں، تیار کیتا مولی گنڈھا۔ 9 نومبر دی چھٹی اے جی۔ ہاں جی۔ تے ہن اسی روٹی پکانے آں، میں اگ جلائی آ تے ہاں، مولی گنڈھا اچھا رگڑ لے چو، رگڑدے وی ولاگ بنانا سی، نہیں بنایا۔ فیر سہی کدے۔ ہاں جی، ہن فیر سہی۔ ساڈے بندے جانا کرنا، سردیاں آ گئیاں، نالے مولی وی اتھے تازی۔ ایہہ تے کھدو کھدو آندے پئے نیں، ہیں؟ اچھا، تے کی کہندے پئے نیانے جی؟ نیانے بس ایہی کہندے، کہندے روز ہی مولی والی روٹی پکا دیا کرو سانوں۔ ہاں، روز مولی والی روٹی پسند اے۔ بچے بڑی خوش ہو کے کھاندے نیں مولی والی۔ تے آہ کیاری جی سواہ سٹی اے؟ ہاں جی، سواہ سٹی اے۔ چلو وی ہیل دا کم دے گی، ہیں۔ ہاں جی، ایہہ وی صحیح اے، اچھی۔ سواہ ہوئے نا گوہے والی تے فیر۔ گوہے والی نہیں اے، ایہہ لکڑیاں دی سواہ سی، میں فیر وی سٹ چھڑی، ہے ہی بنی دی۔ ٹھیک۔ چلو بناؤ جی پرونٹھا تے اوہ دیو غفران نوں وی۔ غفران نوں وی دینے آں۔ بابا، پیسے دے، پیسے دے۔ بھائی نوں کہندا پیسے دے، توں کہندا۔ ہیلو جی، حرم فاطمہ۔ لو جی۔ صفائی کردی پھردی اے۔ میں کہنا کیا بات اے، مما نال کم کراندی۔ ہاں، کیا بات اے۔ مما نال کم کراندی تے مما دے کم ہی نہیں کردی صحیح۔ میں اوہنے مٹی ساری جیہڑی نا کڈھتی اے باہروں فیر۔ اور ادھر پرونٹھے دا پروسیس شروع ہو گیا جی، ساڈا پرونٹھا تیار ہو رہیا۔ مولی والا پرونٹھا، واہ جی واہ، سبحان اللہ جی۔ مولی والا پراٹھا بنا کے دساں گے۔ تیرے تیار ہو گئے نیں اور ایہہ ہو گیا جی۔ بسم اللہ۔ اگ وی بند ہو رہی اے، اگ چلاواں میں۔ چلا لینے آں۔ اوہ وی ایہہ وڈیاں لکڑیاں نیں، چھیتی بجھ جاندیاں نیں۔ آہو۔ بسم اللہ۔ مولیاں ہو گئیاں پوڑیاں والیاں۔ ہاں جی، ہن پوڑیاں کرنیاں۔ تے حال اے، جدوں تسیں تے آکھیا سی بھئی پراٹھا بنا کے دیو مولیاں دا، تہاڈی منی گئی۔ تہاڈی منی گئی، میں کہیا چل تہانوں بنا ای دینی آں۔ بچیاں نے وی کھا لیا خوش ہو کے۔ ہاں جی، سالن سولن پکایا ہوئے تے بچے گھر، بچیاں نے کھا لینی آ۔ بسم اللہ۔ پہلے مینوں کدی یار تر مولیاں دا اسیں سالن وی پکا لینے ہونے آں۔ مولیاں گھیو پا کے نا، اس طرح مکس کر کے نا لون مرچ تے گھیو پا کے تے ایہنوں صحیح طرح تڑک لینے آں۔ سالن بڑا مزے دا بندا مولیاں دا۔ سالن بنا کے اوہدے نال وی روٹی کھا لینے آں، بعد چ فیر پراٹھے وی بنا لینے آں۔ نا، پرونٹھے چ وی پے جاندا، اوہ ابالنے ہوندے۔ ہاں جی۔ اس طرح پکایا وی پراٹھے وی پے جاندا۔ میں انج ای ہن کچیاں ای میں کہندی آں چل مولیاں کر لینے آں۔ آہ، نالے کچیاں جو پا لیاں، تڑکن دا ٹائم لانا اوہ۔ ہاں، پہلے میں پکاندی تے فیر ای روٹیاں چ پاندی، فیر وی بڑا مزہ آندا اے۔ ہاں۔ تے میں انج ای کچیاں ای صحیح اے روٹیاں۔ وی لوو۔ چلھا نا دوسرا بنانا پینا، چلھے نال تھلے نا لکڑاں نئیں ٹکدیاں۔ لکڑاں نئیں ٹکدیاں، ڈگ جاندیاں نا، تے بھاویں اگ ای اچا چلھا، ڈگ پیندیاں۔ اوہدے ول ویکھو، اوہ اک پرونٹھا بن گیا غفران دا، تے ہن اوہ کر دتا۔ اوہ کہہ رہیا کہ ہن میں کھا لاں، پراٹھا بن گیا جیہڑا۔ اوہ غفران ٹھہر جا، دینے آں چابی لے کے توں۔ اوئے۔ تے چپ کر کے جاؤ، جاؤ، چیز لے آؤ۔ ماشاءاللہ جی، دوسرا پرونٹھا ہونا شروع ہو گیا۔ آ مینوں بنا دئیں گھٹ نال۔ ہاں جی، تہانوں بنا داں گے مولی والا پراٹھا تے نال چاہ کپ۔ ہاں، ایہہ بچیاں نوں دینے اگے، کوئی نہ، اگر مزے صحیح لگدے نیں۔ بس سارے تے بیمار آ بچے تے چاہ وی نئیں دین نوں دل کردا۔ تہانوں دے داں گے۔ آہ مولی زیادہ پان نال نا ٹٹ گیا پرونٹھا۔ آہ مولی نال ای۔ میں کھا گئی۔ ایہدا کمال، ضامن نے روٹی کھا لئی۔ جا میں تہانوں کھاؤ تے چٹائی وچھا کے نا فیر بیٹھیا کرو۔ تسیں بھل گئے او؟ ہاں جی۔ نئیں۔ آہ، چٹائی پا کے تے فیر اوتھے بیٹھیا کرو، تہانوں پتہ وی اے چٹائی پا کے سائیڈ تے بیٹھی دے۔ تسیں پرونٹھے دے چکر چ جلدی دے نال تسیں اپنا ملی آ رہے او، جے پکدا۔ بس پرونٹھے دے چکر چ پے گئے نیں کہ پرونٹھے تے جلدی دے ملیے نا۔ لکڑی نئیں کھلوندی۔ او بہن بھائیو، تیار ہو رہیا پرونٹھا اور بندے پئے نیں، بچے نال نال لئی آ رہے نیں، کھائی آ رہے نیں۔ تے کھانے آں اور کھان توں بعد جو وی ساڈا صبح توں اج روٹین شروع ہوندی اے، تہاڈے نال شیئر کرنے آں۔ انشاءاللہ تعالیٰ نکلاں گے کم تے، اتھوں ہوندا۔ ہن آ گئے، ہن پرونٹھے چلے گئے۔ ہاں، تے بہن بھائیو، ناشتہ وغیرہ کیتا پرونٹھا اور چائے دا۔ موسم وی بدل گیا کافی، بارش بورش ہوئی اے نا، تے بارش ہون دی وجہ توں موسم بدل گیا۔ تے جرسی اج پائی اے میں، جو جرسی سی پا لئی اے، باہر رکشے تے ہوا وی بڑی ٹھنڈی لگدی اے۔ تے نال چادر وی لئی ہوندی، چادر لے کے میں نال بنھ لینا، چنگی ہوندی اے۔ اور اچانک ای بدل ہو گیا، کل بارش آئی اے، بدل ہو گیا جناب۔ تے چلو موسم وی بدلنا، اللہ خیر کرے، اللہ دا شکر اے موسم سو صحیح اے۔ سردیاں ویلے روٹی روٹی وی زیادہ کھادی ہوندی اے، گرمیاں روٹی وی نئیں کھادی ہوندی۔ ٹھیک اے جی۔ آ گئے، کھانی کھانی ہن تو روٹی۔ Bye bye. Bye bye. نک تیرا بھکدا پیا؟ نہیں، ٹیوب لائی دی اے۔ نہیں، بھکدا پیا۔ ٹھیک ہو۔ زخم ہو گیا۔ حرم، بائے بائے۔ بائے بائے، السلام علیکم۔ السلام علیکم۔ ٹھیک اے، میں چلیا کم تے۔ بچے پچھے پچھے دوڑن ڈئے، اوہ خرچہ پانی دتا ای اوہناں تے چھڈ آیا تے جا رہیا میں شہر اپنے، اور جا کے ویکھنے آں جو شہر چل جائیے کوئی، چلو ادھر ادھر مصروف ہو جائی دا۔ اور میں ویکھدا پیا کہ سبزہ کافی ہویا اے، مونجی وغیرہ وڈھی گئی اے اور سرسوں دا ساگ سوگ لگا، سبزہ کافی ہویا اے۔ اور تہانوں دساں کہ جاواں گے تے نکلاں گے باہر۔ تے میں گیا ہویا اڈے تے، لاری اڈے توں ہو کے چکر لا کے اتھوں اک شکر دا چکر لایا اور چکر لا کے تے میں نکل آیا، میرے کول رہیا نہیں جاندا پیا۔ اور میں کہیا کہ چلو باہر چکر لا کے ویکھیے۔ کافی دن ہو گئے، جدن اتھے بھرولا پھردا پیا سی نا پیلیاں چ، مونجی وڈھی جا رہی، اودوں میں آیا ویکھیا ای آ کے۔ تے اج تے ماشاءاللہ ایہہ ٹریکٹر نال پیلی پولی واہ رہی اے۔ میں کہیا کنک لا رہے ہن، اوہ پرے وی ٹریکٹر پھردا پیا اک۔ تے کنک وغیرہ لا رہے اج کل پیلیاں چ۔ تو میں سیر واسطے نکلنا نا کدے، میں نکلنا اوہ پرلی سائیڈ تے۔ ادھر ہالے میں صبح صبح نہیں بنایا ولاگ وغیرہ، تے ادھر جو جاواں گے بناواں گے پرلے اوہ اپنے پنڈ دے قبرستان دی سائیڈ تے۔ تو ادھر میں نکلیا تے چلو جا رہے آں، جتھے ٹریکٹر چلدا پیا اوس تک جا رہے آں۔ اور ویکھ دامن کتھوں لے کے آیا سی، پتہ نہیں کیہڑی سائیڈ توں لے کے آیا سی، گونگلو تے مولیاں پٹیاں ہوئیاں سی۔ اوہ ڈیا دھون جا کے گھر جا کے۔ پیلی آئی واہ کے گیا ٹریکٹر والا، میں کہیا اوہ سہاگا وی مار گیا جی کجھ۔ ہن ہل واہی بس شروع ہو گئی اے۔ ایہہ سروں لائی ہوئی اے، شٹالا، اچھا، سروں ایہہ لائی ہوئی اے۔ تو پٹھے نیں بہت بہترین۔ ٹیوب ویل اج کل بند اے۔ خیال چلا گیا اوہ، اوہنے کر لیا، کم ای اپنا کر لیا، مکمل کر لیا، سہاگا مار لیا، اوہ لاہن لگا سہاگا ہن۔ ایہہ کوئی جھگیاں لائیاں نیں، کسے دن جاواں گے نا، اوہ جا کے بیٹھاں گے، تہانوں دساں ویو ایہناں دا وی، اندر دا کی حساب ہوندا، کی ماحول ہوندا۔ اور اج تے ٹائم نہیں میرے کول بچنا، میں جانا کم تے۔ تے جھگیاں جا کے ایہناں کول انٹرویو کراں گے۔ ایہہ زندگی دے جو وی سانپ رہندے نیں، بہندے نیں، گزاردے نیں، اوہ مکمل دساں گے تے اور تہاڈے نال شیئر کراں گے۔ کوئی ایہہ شٹالا لایا، ہن میں واپسی میں چل جانے آں لاری اڈے۔ رکشہ میں اوتھے کھلار آیا ہاں، ویسے میں رکشہ اڈے تے کھلوتا تے میں اڈے جا کے رکشہ لینے آں۔ تے ایہہ بنے بنے اسیں ایہنوں کہندے بنے بنے جا رہے آں۔ اللہ۔ پٹھے ویکھ کے نا ڈنگر رکھن نوں دل تے کردا اے کہ ڈنگر ڈونگر رکھیا ہویا، چلو پٹھے پُٹھے ہون، بندہ لاندا۔ پنڈ پُنڈ چ ایہی فائدہ ہوندا پنڈ چ رہن دا کہ چلو ڈنگر وغیرہ ہون، بندہ کردا اے تے فیر چلو فائدہ ہوندا اے۔ تے ڈنگر رکھن واسطے جگہ جگہ اج کل چاہیدی اے۔ فیر کمرے، سردیاں نیں، سردیاں دی فکر ڈنگر دی ہوندی اے، سردی نہ لگ جائے، ٹھنڈ نہ لگ جائے، ایہہ کمرے چاہیدے نیں۔ تے بکری اے کہ بکری واسطے چھوٹا جیہا کوٹھا بناواں، کوٹھا جیہا بنا کے بندہ، کوٹھا ہوئے، کمرہ ہوئے، چلو بندہ چھڈ چھڈدا، بنھ چھڈدا بندہ۔ ایہہ بکری دے جو بندہ رکھ لیندا اے۔ تے چلو کوشش کراں گے، بکری وی اج کل بڑی مہنگی اے، بکریاں وی ہن دسدے پئے نیں 25 25، 30 30 ہزار دی بکری دسدے پئے، 30 30، 35 35 ہزار دی بکری اے دیسی، دیسی بکریاں چنگیاں۔ تے چلو ایہہ کہ ددھ شدھ وی دین کلو، اگر ادھا کلو، کلو ددھ وی دین، فیر وی فائدہ ای اے۔ تے چلو جا رہے آں لاری اڈے والے پاسے اور جا کے ویکھنے آں، کم شم کرنے آں ہن شام تک اور رات تک اور اوتھے رہنے آں۔